بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم انا سید ولد آدم او کما قال۔ جنیا آمنہ نے ایڈا لال سونا جنیا آمنہ نے ایڈا لال سونا انج پتر جگتے کسے مائی دا نہیں۔ پیتا شیر حلیمہ دا حلم ہویا ایڈا مرتبہ جگتے کسے دائی دا نہیں۔ دیوے شیما لوریاں محبتاں تھیں ڈٹھا پیار انج بہن رضائی دا نہیں۔ مکی ویر اتے میں تے مار مکی پاویں جمعہ اے میری مائی دا نہیں۔ او دا
نام لیا کلے جڑے ٹھنڈ پہ جائے اینا پیار مینو سکے بھائی دا نہیں واجب الاحترام سامعین و سامعات آج دی اے عظیم الشان سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس تو آڈے دوستان دی محبت پیار اور شفقت دے نتیجے اندر جاری و ساری ہے میرے تو قبل میرے محترم بھائی مولانا تصحیب اللہ محمدی صاحب حافظہ اللہ بیان فرما رہے سن اور میرے تو بعد شیر ربانی حضرت مولانا قاری محمد شفیق ربانی صاحب آف لاہور اور اونا تو متصل بات نوجوانہ دے دلان دی دھڑکن تو آڈے محبوب خطیب قاری انعام اللہ عثمانی صاحب انشاءاللہ تو آڈے نال ہم کلام ہونگے دوستو ساڑیاں گلاں تے تسی اکثر سن دے ہی رہندے ہو میرے محترم بھائی شارق شبیر اونا دا حکم سی تو آڈے سامنے حاضری دا موقع نصیب آیا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد اور شاد فرمائے بھائیو دوستو آج دی ایک کانفرنس جس ہستی دے عظیم و شان سیرت دے عنوان نال موانوہ نے اس ہستی دے فضائل و مناقب آپ دی سیرت دے حوالے نال کچھ گزارشات اور معروضات تساں احباب دے گوش گزار کرنا چاہنا اللہ نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو بڑی عظمت بڑی شان بڑا مقام عطا فرمایا اور میرا عقیدہ اے وے کہ او شان شان نہیں او مقام مقام نہیں جو اللہ نے اپنے محبوب علیہ السلام نو عطا نہ فرمایا ہے جیڑیاں خوبیاں اللہ ذوالجلال والاکرام نے نبیاں نو وانڈ کے دیتیاں کسے نبی اندر کوئی خوبی کسے نبی اندر کوئی خوبی جدو میرے پاک محمد دیاں واریاں آئیاں آنکھو صلی اللہ علیہ وسلم ہر پاسے ہی تبدیلی آئی ہے تو آڈے چ نہیں آئی کیوں جی نہیں چلو اللہ کرے کہ تو آڈے وچ اسلامی تبدیلی آ جائے پیغمبر دی تابعداری والی تبدیلی آ جائے اور صحابہ دی سیرت اپنان والی تبدیلی تو آڈے اندر آ جائے میرے بھائیوں میرے برادر آمینہ دے لال علیہ السلام اللہ ذوالجلال نے میرے پیغمبر نو عظمت شان اور مقام بے بہائی عطا فرمایا لوگوں اس تو ود کے شان کی ہو سکتی ہے آمینہ دے لال دا چہرہ ایڈا پیارا
میرے پاک پیغمبر ایڈے سونے یار اب گلا شلا بند کر دیو کوئی چند منٹ دی توجہ چاہی دیئے تاکہ سونے محبوب پیغمبر دی سیرت دے حوالے نال کچھ باتاں ہو سکن تسی بول دے رہتے پھر میں ڈبل کام نہیں چل دا آقا علیہ السلام میرے پیغمبر دا چہرہ ایڈا سونا ہے اللہ ذوالجلال دی قسمیں جڑا ایمان دی حالت اندر اس چہرے دا دیدار کر لیندہ رب اندے تے جہنم دی آگ حرام فرما دیندے اللہ اکبر اللہ ذوالجلال والاکرام اللہ پاک نے سارے انبیاء نو جیڑیاں خوبیاں وانڈ کے دیتیاں کلے میرے پاک پیغمبر دی چولی چ اللہ نے پا چھڑیاں اللہ اکبر کبیرہ میرے بھائیو میرے برادر اللہ پاک دی ذات نے میرے پیغمبر دیاں خوبیاں پہلیاں آسمانی کتاباں اندر بھی بیان فرما چھڑیاں حضرت عطا رحمہ اللہ عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما دے کول جا کے سوال کر دینے اے عبداللہ بن عمر بن عاص تورات دے اندر سونے محبوب پیغمبر دیاں جیڑیاں صفتاں جیڑیاں خوبیاں نے او سانو دسو نا حضرت عبداللہ ابن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ بیان کر دینے بالکل دسنا اللہ دے قرآن اندر آ جیڑیاں خوبیاں سونے نبی دیاں بیان ہویاں نے اے ہوئی خوبیاں رب کائنات نے تورات اندر بھی اپنے پیغمبر دیاں بیان فرمائی کیڑیاں خوبیاں فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ ذوالجلال فرما دینے سونیا محبوبا اسی تو انو شاہد بنا کر کے بھیجے مبشر بنا کر کے بھیجے سونیا تسی گواہی دینے والے بھی اور میرے محبوب جی تسی جہنم تو ڈرانے والے بھی وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا اللہ والے بلان والے بھی اللہ دی توحید دی دعوت دین والے بھی اللہ نے تو انوے خوبیاں عطا فرمائیاں میرے پاک پیغمبر نو کنیاں فکرہ لگیاں نے میرے پاک پیغمبر نو کنہ جناب تمائے کہ اللہ ذوالجلال دی زمین تے ہر انسان جنتی بن جائے اے میرے پاک پیغمبر علیہ السلام میں تمہیدن بات عرض کردہ پہ آوا میرے پاک پیغمبر علیہ السلام میرے پاک پیغمبر نالک یہودی بچہ بڑا مانوس ہے یہودیاں دا بچہ تے میرے نبی دیتے بڑا دست شفقت رکھ دینے بڑا پیار کر دینے میرے پاک پیغمبر نوے بچہ کئی دن نظر نہ آیا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا
پوچھ دینے اپنے صحابہ نو صحابہ وہ بچہ کافی دنوں دا نظر نہیں آیا کنے دن گزر گیا مینوں اس بچے دیاں شکلاں نظر نہیں آیا پتہ چلیا وہ بچہ بیمار ہے میرے آقا فرماتے نے صحابہ جلدی کر لو آپاں اس یہودی دے بچے دی تیمارداری کر کے آنے کندی تیمارداری یہودی دے بچے دی تیمارداری کرن لی میرے پاک پیغمبر تشریف لے جا رہے لے ساڑھا سکا پر آؤ ساڑھے گوانڈ تڑپ دا تے سکھدا رہ جاندہ اسی کدے اندیاں خبران نہیں لیاں پھر اسی آنے حرمت رسول پر جان بھی قربان ہے پھر اسی آنے غلامی رسول میں موت بھی قبول ہے او میرے ویر میرے برادر میرے پیغمبر دی کیڑی ادائے میرے پیغمبر دی سیرت کیڑی ہے جڑی اسی اپنائی کیڑی گلاں سی نبی دیاں منیاں بس پھوکی محبت دے فیر کیتے انج پھوکے دعوی کر دے رہا محبت دے اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر یہودی دے کار اندر تشریف لے گیا ان دے بچے دا پتہ لیا میرے پیغمبر نے ویکھیا یہ بچہ آخری ٹائم دے اندر آخری ہچکیاں پیا لیندہ ان دا آخری ویلا آ گیا ان دے تے او وعدہ پہنچن والا جڑا ہر ایک تے آ کے رہنا کیوں میرے ویر میرے بھائی گل پکی تے سچی ہے نا کہ اج تر دے ویکھے لوکانو گل واری تیری آنی ہے او کوئی اج ترے آ کوئی کل جاوے اے دنیا آنی جانی ہے اج تر دے ویکھے لوکانو کل واری تیری آنی ہے اللہ ذوالجلال دی قسمیں ٹائم تے آنا کسے نو جناب پر مارن دی اجازت نہیں کسے نو سرتابی کرن دی اجازت نہیں کسے نو جناب موت تو مفار حاصل نہیں میرے پاک پیغمبر نے ویکھیا کہ بچہ آخری لمحات اندر ہے میرے آقا فرماتے لے بیٹا کلمہ پڑھ لیتے اسلام دیا گوش وچ آ جا وہ پترہ کلمہ پڑھ لیتے مسلمان ہو جا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دی گل سنیے تے بچے نے اپنے ابو وال ویکھیا اپنے باپ دے چہرے تے لسرا پا دیتیاں انج اکھاں سوالیہ نشان بن گئیاں لے یعنی اے پوچھ دے ابو جی ہون کی کرا تے باپ آندے پترہ ابو القاسم جو کہہ رہے ہیں سچی کہہ رہے ہیں آپ جو فرما رہے ہیں حق کی فرما رہے ہیں اللہ اکبر کبیرہ لوگوں کردار ہوئے تے انجدہ سیرت ہوئے تے انجدی اللہ اکبر میرے پاک پیغمبر دا دشمن آندہ نبی جو کہہ رہے آئے سچی کہہ رہے ہیں اللہ اکبر حقی کہہ رہے ہیں سچی کہہ رہے ہیں اللہ اکبر کبیرہ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے بچے نو کلمہ پڑھا رہے ہیں یہ بچہ کلمہ پڑھ دے آندہ اشہد اللہ الہ الا اللہ و اشہد اللہ محمد العبد و رسول
اس بچے نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا میرے پاک پیغمبر نو اے ہوئی تمام اے ہوئی ہرس ہے کہ ہر بندہ ہی کلمہ پڑھ کے اسلام دی جناب گوش اندر آ جائے لوگوں میرے پیغمبر دا مقام بڑا آلہ میرے پاک پیغمبر دی عظمت بڑی آلہ میرے نبی دی شان بڑی آلہ اللہ ذوالجلال دی قسم شانات مقام حد مقا دیتی عرشہ والے رب نے اللہ پاک نے نبی نو پیجے تے خاندانوی اچا خاندانوی میرے نبی جس خاندان اندر تشریف لے آئے نا اے خاندان بڑا ہی اچا اللہ اکبر کنا اچا اے خاندان آقا علیہ السلام میرے نبی آل ابراہیم چو آئے میرے آقا آل ابراہیم جو آئے تے رب قرآن اندر اس آل دے تذکرے پیا کردہ اللہ فرمان دے لے ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ایڈا اچا قبیلہ تے کنبا میرے آقا نے دا ترجمہ کیتا حدیث اندر آپ فرماتے لے ان اللہ اصطفیٰ من ولد ابراہیم اسماعیل اللہ پاک نے ابراہیم دی اولاد وچو اسماعیل دا انتخاب فرمایا واصطفیٰ من ولد اسماعیل بنی کنانتا آقا فرماتے لے اللہ پاک نے ولد اسماعیل وچو بنی کنانتا انتخاب فرمایا اور میرے آقا فرماتے لے واصطفیٰ من بنی کنانتا قریشن آقا فرماتے لے اللہ نے بنی کنانا جو قریش دا انتخاب فرمایا واصطفیٰ من قریشن بنی ہاشم واصطفانی من بنی ہاشم میرے نبی دا خاندان اچھا قبیلہ اچھا کنبہ اچھا کنہ اچھا میرے پاک پیغمبر دا پردادا ہاشم ہاشم دا پردادا قصی کعبے دا پہلا بانی تے متولی ہے پہلا متولی کعبے دا قصی ہے اور ہاشم میرے نبی دا پردادا لوگو حشم عربی دے اندر توڑن نوان دینے توڑ کے کوئی چیز رکھنی حشم عربی دے اندر اور ہاشم توڑن والے نوان دینے اینا دا سلنا امرے اے جناب روٹیاں توڑ دینے برکیاں توڑ دینے شور بے وچ بگو کے تے حاجیاں دی خوراک دا انتظام کر دینے اس واسطے نہ دا لقب ہاشم مشہور ہو گیا اور اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر نو اللہ نے اس اچھے خاندان اندر منتخب فرمایا تے مولا بڑی پیاری گل کر دینے اللہ اکبر کبیرہ مولا نے ترجمانیاں کیتیاں نے مولا فرما دینے جبریل قیام لیندے چڑھ دے تے ڈھونڈیا جگ ترسیلا جبریل قیام لیندے چڑھ دے تے ڈھونڈیا جگ ترسیلا محمد جیانا سونا لبا تینا ہاشم جیا کبھی اللہ
ایڈا اچا خاندان ایڈا اچا قبیلہ اے میرے پیغمبر دا اعزاز ہے اور رب کعبہ دی قسم کھا کے کہنا شک صدر میرے پیغمبر دا او اعزاز ہے سینہ مبارک دا چاک کیتا جانا صحیح روایات اندر ہوندہ میرے پاک پیغمبر دا سینہ مبارک دو واری چاک کیتا گیا ہے انہوں جناب شک صدر آکھے آ جاندہ میرے پاک پیغمبر علیہ السلام جدو آپ دی عمر 4 سال تے آپ حلیمہ دے کر دے اندر رہن دینے حلیمہ دی تربیت اور زیر سایہ رہن دینے میرے پاک پیغمبر علیہ السلام اینج بچیاں نال کھیل دینے پہ اچانک اللہ دے فرشتے آئے اللہ دے نورانی ملائکہ آئے نے میرے پیغمبر نو اینج زمین تے لٹا لیا تے سینہ مبارک چاک کر دیتا میرے پیغمبر دا قلب اطہر کڈیا تے زمزم نال تو چھڈیا لوگو اللہ دی زمین تے اعزاز کسے دوسرے فرد و بشر نو نہیں ملیا جندہ دل کڈ کے تے رب زمزم دے پانی نال غسل پیا کرواندہ میرے پاک پیغمبر علیہ السلام بچے دوڑ کے حلیمہ سعدیہ دے کول گئے امی جی ساڑھے ویر محمد نو شہید کر دیتا گیا سیدہ حلیمہ آئیاں ویکھیا میرے پیغمبر صحیح سلامت بیٹھے لے اور میرے پاک پیغمبر دا چہرہ رنگ اٹھیا اٹھیا پریشانی دے اثار نے پریشانی دا عالم میرے پیغمبر دے چہرے تے اللہ اکبر کبیرہ اے پروانے ہو قرآن دے ہو میرے پاک پیغمبر علیہ السلام دوسری واری شک صدر کدو ہویا جدو پاک پیغمبر علیہ السلام معراج تے جان لگے لے آقا فرماندے نے میں بیت اللہ چ حتیم دے قریب لیٹیا جبریل آیا انہیں میرا سینہ اتھو لے کے تے ناف تک چاک کر دیتا ہے میرا دل کٹیا تے زمزم نال تو دیتا ہے سم گوسلا بطنو بیماء اے زمزم بیماء اے زمزم بیماء اے زمزم سم ملیا ایمان و حکمہ جبریل نے میرا جناب پیٹ بھی تے میرا دل بھی اینج زمزم دے پانی نال تو دیتا ہے تے میرے سینے وچ ایمان تے حکمت پر دیتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام اللہ پاک نے بڑیاں عظمتاں عطا فرمائیاں بڑیاں بلندیاں تے بڑے مقام عطا فرمائے اوہ پروانے ہو قرآن دے ہو اللہ ذوالجلال نے کنیاں شانہ دیتیاں کنہ مقام دیتا کنی عظمت دیتی ہے رب دی زمین تے کوئی دوسرا میرے پیغمبر دی عظمت دا مقابلہ نہیں کر سکیا اور اللہ پاک نے حسن کنہ عطا فرمایا ایڈا سونا ایڈا حسین تے ایڈا جمیل ہے اللہ پاک دی قسمیں میرے پاک پیغمبر دا حسن بے بہائے حسن بے مثال ہے اللہ اللہ پیارا پیارا مکھڑا زلفاں کالیاں آنکھوں کا سبحان اللہ ایک باری پھر کہہ دے پیارا پیارا مکھڑا زلفاں کالیاں میں تائیوں آقا نال محبتاں پالیاں اوہ لے گئی شانہ حلیمہ چک کے سرکار نو لے گئی شانہ حلیمہ چک کے سرکار نو ہاتھ مل دیاں رہ گیاں
نخریاں والیاں اگلی گل بھی سن لچے نہ ہوئی کول تیرے روشنی قرآن دی او چے نہ ہوئی کول تیرے روشنی قرآن دی کی کر گیا قبرات بتیاں والیاں حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا شان مصطفیٰ حضرت مولانا حکیم محمد ساجد شاکر صاحب اندی سپیکر والے نالوں بھی آواز بہت ہی پتہ نہیں کی کھاندا ہے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگوں میرے پاک پیغمبر نو اللہ نے انیاں شانہ عطا فرمایا انہاں مقام عطا فرمایا انیاں عظمتہ انیاں رفعتہ تے انیاں بلندیاں لوگوں میرے پیغمبر دی عظمت دے کے آکہنے میرے پاک پیغمبر دی شان دے کے آکہنے اللہ ذوالجلال والاکرام نے انیاں عظمتہ عطا فرمایا انہاں مقام عطا فرمایا جناب موسیٰ علیہ السلام اپنی قوم واسطے پانی مانگ دینے اللہ فرما دینے موسیٰ اپنا آسا انج پتھر تے مارتے میں پانی دے چشمے جاری کر دیا گا انج پتھر تے آسا مارے آتے پانی دے چشمے جاری ہو گیا جدو میرے محبوب دیاں واریاں آئیاں میرے پاک پیغمبر دیاں واریاں آئیاں شیمہ دے ویر دیاں واریاں آئیاں بدر منیر دیاں واریاں آئیاں اللہ پاک دی قسم پروانے آدھے نے محبوبہ پانی کوئی نہیں پانی کوئی نہیں میرے پاک پیغمبر فرما دینے کوئی تھوڑا بہتا ایک پیالہ میرے پاک پیغمبر دے سامنے رکھیا گیا میرے آقا دے سامنے رکھیا تے پیالہ ایڈا تنگ پیالہ ایڈا تنگ ایڈا چھوٹا پیالہ کہ میرے پاک پیغمبر دیاں انگلیاں بھی اس پیالے چ داخل نہ ہو سکیاں آپ نے اپنی انگلیاں نو اکٹھیاں فرمایا تے پیالے چ داخل کر دیتا اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر علیہ السلام اوے پروانے ہو میرے پیغمبر دی سیرت دی کانفرنس سننے والے ہو میرے پیغمبر دی سیرت نال پیار کرنے والے ہو میرے آقا نال محبت دم بھرنے والو میرے پاک پیغمبر علیہ السلام ذرا نقشہ ذہن اندر لے آیا جے ادھر آسا پتھر تے وجہ آتے پتھر جو پانی چل پہ آو ادھروں میرے پیغمبر نے انگلہ پہ آلے جو بار کڑیاں نے تے میرے آقا دیاں پنجا انگلان دے درمیان چو پانی دے پھوارے چل پہ تے مولا سمسام جتھے لیٹے نے اللہ انہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے مولا بڑی پیاری ترجمانی کر گئے مولا فرما دینے وجہ آسا تعجب کس گل دا اوے پتھران وچو پانی نت چل دا وجہ آسا تعجب کس گل دا پتھران وچو پانی نت چل دا او پنجا انگلہ چو نکلیاں پانچ نہران اے انگلہ نے میرے پیر دیاں اہل حدیثاں تو سن سجڑا
جے گلہ سننی آئی مدنی پیر دیا او جے دی عمر دی قسم خدا چاوے جے دی عمر دی قسم خدا چاوے جدیاں انگلان چاننو چیر دیاں یہ نہیں شانت اے نامکاو اللہ اکبر کبیرہ آنا پروانے ازرا مواسنہ کر لے اللہ پاک نے جناب موسیٰ نال ملاقات فرمائی اللہ فرماتے نے موسیٰ تور تے آ جا موسیٰ تور تے آ جا جناب موسیٰ اپنے ساتھیاں نو لے کے تور تے چلے گئے تے جدو میرے پیغمبر نال ملاقات کرن دیاں واریاں آئیاں اللہ جی اپنے نبی نال ملاقات کرو گے تے کتھے کرو گے اللہ احد دے پہاڑ تے بلا کے گلا کرو گے اللہ میدان بدر چ بلا کے گلا کرو گے اللہ سونے احد دے میدان اندر بلا کے گلا کرو گے اللہ مکے چ کرنیاں نے یا مدینے چ کرنیاں نے اللہ فرماتے نے میں اپنے پیغمبر نال گلاں کرنیاں نے ستا سمانا تو پار بلا کے سدرۃ المنتہا تو بھی اگے بلا کے کرنیاں نے تے ترجمانی کراں ذرا جاگ دے ہو اجے تے بڑے بیان ہونے نے ماشاءاللہ اسی تے تواڈے مقامی بندے ہیں تانوں جگان جگون لی آئے ہیں اور ویکھن آئے ہیں بھی کنی کو تبدیلی آئی ہے تواڈے چ لیکن لگدا تسی اوتھے دے اوتھے ہی ہو تبدیلی کوئی نہیں آئی تواڈے چ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام عرشہ والے رب نے بلایا تے کتھے بلایا قرآن اندہ سبحان اللذی اسرا بعبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير رات معراج سوہنا جو اقصیٰ گیا رات معراج سوہنا جو اقصیٰ گیا اس نو رب نے مسلح تے کیتا کھڑا اس نو رب نے مسلح تے کیتا کھڑا اج امامت کراوے گا ساڈا نبی اج امامت کراوے گا ساڈا نبی انبیاء سب کھڑے ویکھ دے رہ گئے آ گیا سونا کملی دی چم مار کے آ گیا سونا کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے گودی چکیا حلیمہ نے سرکار نو او گودی چکیا حلیمہ نے سرکار نو گودی چکیا حلیمہ نے سرکار نو نازاں والے کھڑے ویکھ دے رہ گئے
خوش بخت کلی ابو ایوب دی، خوش بخت کلی ابو ایوب دی، جتھے ٹھہری سی ڈاچی محبوب دی، نیویاں دا پرونا ہے ساڈا نبی۔ آج مولوی ویندے نے چنگا گھر کیڑا، جتھوں چنگا مال لبے گا وہ گھر کیڑا، ماڑیاں وال مولوی بھی نہیں ویندے۔ اللہ اکبر۔ وہ آندے نے نا کوئی بندہ کہے جی مولوی صاحب آئے ذرا، مولوی صاحب پوچھتے نے کی پکایا؟ دال پکائی ہے جی۔ گھر کتھے نال دی گلی چ؟ او نال دی گلی چ او تے گور آیا تھوڑی دیر بعد، مولوی صاحب آیا جی تے کی پکایا؟ کٹا پکایا۔ تے گھر کتھے؟ او پنڈ دے باہر لے پاسے چ آ کھڑا گھر کیڑا دور ہے۔ تے میرا سونا نبی، اللہ پاک دی قسم ہے، میرا سونا نبی ماڑیاں نو لبدا نیویاں نو لبدا۔ خوش بخت کلی سی ابو ایوب دی، جتھے ٹھہری سی ڈاچی محبوب دی، ماڑیاں دا پرونا اے ساڈا نبی، نیویاں دا پرونا ہے ساڈا نبی، کوٹھیاں والے کھڑے ویکھ دے رہ گئے۔ اللہ دی قسم کنی اونچی شان ہے، او دا بچپن سونا تے جوانی سونی، او دا بچپن سونا تے جوانی سونی، اوے او دی غربت سونی تے سلطانی سونی، اوے سچے امتی بخشائے گا ساڈا نبی، سچے امتی بخشائے گا ساڈا نبی، جھوٹے عاشق کھڑے ویکھ دے رہ گئے۔ تکبیر! کاجوت کے جواب دیو، جا کر اپنے ثبوت دیو، نعرہ تکبیر! حضرت حق اہل حدیث، شان صحابہ، عظمت مصطفیٰ، عظمت مصطفیٰ، حضرت مولانا سارے شاکر صاحب، نعرہ مصطفیٰ دی سنادا اعجاز ہے، مصطفیٰ دی سنادا اعجاز ہے، میرے الفاظ وچ سوز ہے ساز ہے، سونے نبی دی سنادا اعجاز ہے، میرے الفاظ وچ سوز ہے ساز ہے، میری عزت دا باعث ہے نعت نبی، میری عزت دا باعث ہے نعت نبی، چھوٹے بڑے کھڑے ویکھ دے رہ گئے، میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے عظمتاں کنیاں عطا فرمائیاں، شاناں کنیاں عطا فرمائیاں، مرتبہ کنا عطا فرمایا، اور اللہ دی قسم زیادتی ہوئے گی اگر میں نبی دے حسن و جمال دا تذکرہ نہ کرا۔ میری تے دعوت ہوئی ہے، میرا تے پیغام ہوئی ہے، اوے پروانیوں نبی دی ذات بھی بیان کرو تے نبی دی بات بھی بیان کرو، او جویں میرے نبی دی ذات آلہ اویں نبی دی بات بھی، بولو ان کی ہوگا تبدیلی آگی لگتی،
جویں میرے نبی دی ذات سونی اویں نبی دی بات بھی سونی اللہ اکبر کبیرہ ایڈا سونا ایڈا من مولا ایک قافلہ مدینے تو باہر آ کے بیٹھا آمینہ دلال علیہ السلام مولانا شبلی نعمانی نے سیرت النبی دے اندر لکھے آئے ایک قافلہ مدینے تو باہر پڑاؤ پا کے بیٹھا میرے پاک پیغمبر چلتے چلتے اس قافلے دے کولوں دی گزرے لے آپ قافلے والے انو ملے لے سواد دلوات و سلام تو بعد میرے پیغمبر نے اونٹ ویکھیا آقا فرماتے نے اونٹ ویچنا جے انہاں نے نبی دے چہرے والے ویکھیا تے منہ کھلے دے کھلے ہی رہ گئے انہاں نو پتہ ہی نہیں گل کیڑی کرنی ہے تے کیڑی نہیں کرنی کی آکھنا تے کی نہیں آکھنا اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے پاک پیغمبر فرماتے نے اونٹ ویچنا جے کہندے نے لے جاؤ اونٹ آقا فرماتے نے اس اونٹ دی قیمت میں جا کے اپنے گھروں بھیج دینا اپنے شہروں بھیج دینا وا اللہ اکبر کبیرہ اوے 531 چک دے باسیو گرد و نواز آنے والو کتاب و سنت دے پروانے ہو میرے پاک پیغمبر علیہ السلام آپ نے اونٹ دیا مہارا پھڑیاں نے تے مدینے والے چل پہلے میرے پاک پیغمبر نو پہلا آندیاں نو ویکھے آتے ہون جاندیاں نو ویندے پہلے جدو میرے پاک پیغمبر نہ دیا نصرہ تو جلو گیا میرے پاک پیغمبر نہ تو دور چلے گیا ایک دوسرے نو آپس چ پوچھ دینے اے بندہ کون سی پتہ نہیں تے کوئی تھاں ٹکانا کوئی پتہ کوئی شہر محلہ گلی کوئی پتہ جے سر مارتا سارے نے ایک بول گیا تھا چنگا پھر لے لیا جے پیسے یہ پیسے نہ لپے یہ ڈی پولے پالے ہو تسی دنیا ویکھی جے وانسونیاں تھاواں دا پانی پیتا تو انہوں پتہ ہی نہیں ایک بندہ تو آٹے تو اونٹ لے کے تر گیا تسی نہ ہوندہ نا پوچھیا نہ پتہ پوچھیا نہ گرینٹی نہ ضمانت اللہ اکبر اے آندے نے یار کی دسیے اندہ چہرہ یہ ایڈا سونا سی کہ سانو کوئی دوسری گل لائی کوئی نہیں اللہ اکبر کبیرہ آپس وچ گلاں کر دینے ایک دوسرے نو ملامت پہ کر دینے اتنی دیر وچ قافلے دے سردار دی بیوی پردے دی اوٹ چو بول کے آندی ہے خبردار جے ایک بھی لفظ اپنی زبان چو اگے کٹے آتے ان دے بارے کوئی گال نہ کرو اے آدھے نے بی بی تو انو جان نہیں ہے آدھی جویں تسی نہیں جان دے ایویں میں بھی نہیں جان دی تے پھر گالے نہیں تو کیوں دعوے نال کر رہی اینی جناب پکی ٹھکی گال کیوں کر دی پئی ہے اللہ اکبر قافلے دے سردار دی بی بی آدھی ہے جدوں تو آٹے نال گلاں کردہ پیا سی انج لگدا سی جویں ہیرے موتی جواہرات کردے پیر اللہ اکبر میں پردہ ہٹا کے ویکھیا میں ان دی جبین نیاز تے نظرہ پائیاں میں ان دا چہرہ ویکھیا تے میں اس نتیجے تے پہنچیاں ایڈے سونے مکھڑے والا تو آڈے نال دھوکھا نہیں کر سکدا ایڈے سونے مکھڑے والا دگا کر سکدا نہیں کر سکدا وہ واقعی اللہ دا نبی ہوئے گا ایڈا سوڑا ایڈا حسین تے ایڈا جمیل جے او پیسے نہ لے کے آوے تے پیسے میرے کو نہ لے لے آجے آندھے نے بی بی کی بیکھے آئی جندی بنا دے گرنٹی دے رہی آندھے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے
جو کچھ منہ سے بولتا قرآن کی تفسیر ہے، سوچتی تو ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے۔ ایڈا سونا میرا نبی، اللہ پاک نے اتنا حسن عطا فرمایا، انیاں رعنائیاں عطا فرمائیا، ایڈا حسین تے ایڈا جمیل۔ عبداللہ بن سلام، سارے آنکھوں رضی اللہ تعالی، رضی اللہ تعالی۔ یہودیاں دے بہت بڑے عالم دین سان، اسلام لے آن تو پہلا اینا لینا جدو پتہ لگا کہ جس بندے نے مکے اندر نبوت دا اعلان کیتا وہ ہجرت کر کے مدینے آ گیا۔ اللہ اکبر۔ عبداللہ بن سلام چونکہ یہودیاں دے عالم سن، سمجھدار سن، فہم و فراست والے، زیرک سن، آنے نے میں دل وچ سوچیا جیڑا نبی ہون دا دعوے دار ہے، ذرا جا کے ویکھاں تے صحیح ان دا چہرہ کس طرح دا ہے، ان دیا گلاں کنجدیاں نے، ان دا کردار تے ان دی گفتار کیسی۔ اللہ اکبر، حسن کنجدہ تے گلاں کنجدیاں کردہ، پتہ چل جائے گا کہ اے سچا نبی ہے یا ایویں دعویٰ پیا کردہ۔ اللہ اکبر۔ عبداللہ بن سلام آدھے نے میں تر پیا، آقا علیہ السلام اپنے ساتھیاں اندر بیٹھے نے، میرے نبی دے یار ہیں جو چار چفیرے بیٹھے نے، درمیان اندر میرے پاک پیغمبر تشریف فرمانے، آقا علیہ السلام میرے پاک پیغمبر دے چہرے تے نظر پائیاں تے میری زبان وچوں اے لفظ بے ساختہ نکل گیا، لیسا بے وجہ الکذاب۔ لوگوں ایڈے سونے مکھڑے والا جھوٹ نہیں بول سکتا، ایڈا جندہ مکھڑا سونا، اینا حسین تے جمیل ہے، اور اللہ ذوالجلال دی قسم ہے عبداللہ بن سلام نے گالوی نہیں سنی، صرف مکھڑا ویکھیا ہے تے آدھے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ۔ نعرہ تکبیر، حاجت روا مشکل کشا، رہبر رہنما حضرت مولانا قاری شفیق الرحمن ربانی صاحب، حضرت مولانا حکیم محمد ساجد شاکر صاحب۔ عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا حسن ویکھیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ لوگوں نبی دا چہرہ ایڈا سونا سی، بہت سارے ایسے واقعات نے کہ بہت سارے پروانے میرے نبی دے چہرہ ویکھ کے اسلام دیا گوش اندر آ گیا۔ اللہ اکبر۔ میرے بھائیوں، میرے برادر، میرے پاک پیغمبر علیہ السلام، اللہ نے بڑی سونی سیرت دیتی، بڑی سونی صورت دیتی، بڑا پیارا حسن دیتا، بڑا اعلیٰ جمال دیتا، اور میرے نبی دی ایک خوبی ہے، میرے آقا اپنے پروانیاں دے واسطے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، سیرت دا پیغام لے کر جانا۔ آخری بات اپنے پیغمبر دی سیرت دا ایک سبق دے جاوا۔ اللہ اللہ، قرآن آندہ اے وہ لوگ نے جڑے اپنیاں ضرورتاں قربان کر دیندے نے دوسرے دیاں ضرورتاں تے۔ آپ نو لوڑ ہوندی ہے لیکن اپنی لوڑ نہیں ویندے، دوسرے دی لوڑ ویندے نے۔
اللہ اکبر۔ بخاری کتاب اللباس اندر ایک حدیث ہے، ایک پروانہ میرے پیغمبر دا تشریف لے کر کے آیا، ایک جناب عورت آئی ہے میرے پاک پیغمبر واسطے چادر لے کے، تے میرے آقا نے اے چادر زیب تن فرمائی، آپ نے اے چادر اوڑھ لئی، میرے آقا اینج مجلس دے اندر بہ گئے، میرے پاک پیغمبر تشریف فرمانے تے جناب ایک پروانہ سامنے بیٹھا تے آندہ، سوڑے چادر بڑی سونی لگ دی پئی ہے، چادر بڑی سونی ہے سونے۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر علیہ السلام حدیث اندر آندا ہے میرے نبی نو خود بھی بڑی ضرورت سی چادر دی، آپ نو بھی بڑی لوڑ ہے میرے نبی نو، لیکن جدو پروانے نے آکھے نہ سونے چادر بڑی سونی ہے، آپ اپنے یاران دیا رمضان سمجھ دے سن، آپ سمجھ گئے کہ اندہ دل کردہ چادر مینوں مل جائے۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر نے چادر اتاری تے اتار کے اپنے مرید نو دے دیتی۔ آپ فرماتے نے پروانے ہیں جے تینوں سونی لگ دیئے تے توں لے جا، جے تینوں سونی لگ دیئے تے توں لے جاتے، جے کوئی آجدہ ہوں تے کہنا کیوں میں تے آپ بڑی اوکھی لئی ہے، کیوں میں دے دیا مینوں آپ بڑی لوڑ ہے۔ لیکن میرے پیغمبر نے ایک پیغام دیتا، ایک سبق دیتا، میرے پیغمبر دی سیرت دا ایک پیغام ہے کہ لوگوں کوئی لوڑ مند آ جائے، ضرورت مند آ جائے تے پھر اپنیاں لوڑا نہیں ویکھنیاں، اپنیاں ضرورتاں نہیں ویکھنیاں، بلکہ جڑا آ گیا جو کچھ میسر ہے انہوں دے دیو، انج کرن دے وچی رب راضی ہو جاندہ ہے۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، اپنیاں ضرورتانو لوکاں دیاں ضرورتاں تے قربان کر دینے والے، یہ میرے پیغمبر دی سیرت ہے، میرے پیغمبر دا جناب پیغام محمد ہے۔ لوگوں سیرت دا سبق تے پیغام پلے بن کے لے جاؤ، صرف جناب دعوے کر لینے، صرف گلہ کر لینیاں، اسی نبی دی محبت اندر جان لٹال لی تیارا۔ اوہ نوجوانا جانا لٹانیاں تے دور دی گل لے، میرے پیغمبر دا ایک آنی مان کے وکھا دے۔ آپ نے فرمایا منو گے نا، آپ نے فرمایا داڑھی وداؤ تے مچھانو لواؤ۔ ہن کی ہویا تبدیلی آ گئی، یہ ادو تک تبدیلی نہیں آنی جدو تک پیغمبر دی تابعداری اور میرے نبی دی غلامی دا توق اسی اپنے گلے چ نہیں پا لینا۔ اس واسطے میرے بھائیو انقلاب آ جائے گا اگر سیرت نو اپنا لو، انقلاب آ جائے گا اگر پیغمبر دے طرز زندگی نو اختیار کر لو، کیونکہ قرآن اندر ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، میں تو اٹھے واسطے اپنے نبی دی زندگی بہترین نمونہ بنائی ہے۔ لوگوں ساڑھے واسطے یورپ نمونہ نہیں، ساڑھے واسطے مغربی تہذیب نمونہ نہیں، اپنی ملت پر قیاس اقوام مغرب سے نہ کر، خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی۔ اوہ ایمیں غیران دیا نکلہ نہ ماریا کر، تیرے واسطے تیرے پیغمبر دا فرمان ہی کافی ہے، تیرے واسطے جناب اللہ دا قرآن ہی کافی ہے۔ آخر تے میرے ویر نے دعا دی اپیل کی تھی سی چودھری محمد اسحاق، اللہ ساڑھے اس ویر نو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ بھائی شارق شبیر، مولانا نوید الحسن صاحب، قاری اشرف صاحب، انہاں نے رفقا اس مسجد دی انتظامیہ اللہ سارے انو شاد رکھے، آباد رکھے۔ اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما۔ اللہ جڑے تیرے گھر نو آباد کر دینے تو انہاں نو بے حسابہ رزق عطا فرما، مسجد نال تعاون کرتے رہا کرو۔ اللہ تمہاری محبت نو قبول فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔